السلام علیکم جی، میں تہاڈا ہوسٹ محمد عرفان انصاری تے تسیں ساڈا یوٹیوب چینل ویکھدے پئے جے انٹرٹینمنٹ کلب۔ ساڈے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو تے کمنٹ لازمی کرو۔ جناب، جیویں تے اسیں تہاڈے نال اگے وی گل بات کرنے آں تے نویں توں نویں چہرہ تے نویں توں نویاں گلاں تہاڈے واسطے لے کے آؤنے آں، اس طرح ہی اج ساڈے نال چاچا جی اشرف موجود نیں جناب، شاہ کوٹ ماناوالے توں ایہہ جناب بلانگ کردے نیں تے ایہہ سانوں شانِ محمد سناؤن گے، کلام وی سناؤن گے۔ اسیں جناب ایہناں نال گل بات کرنے آں تے ایہناں دی بڑی پیاری آواز اے، بڑی سریلی آواز اے، ٹردا پھردا ٹیلنٹ جناب ساڈے پنڈاں دے وچ۔ السلام علیکم جی۔ وعلیکم۔ بھائی اشرف صاحب۔ جی۔ ایہہ سانوں تسیں کی ساڈے بھراواں ویکھن والیاں نوں سنا رہے جی؟ سوہنے حضور دی صفت ہی ہے جی۔ چلو جی، سناؤ فیر، ماشاءاللہ۔ زمانے تے کوئی سایہ نہ ہوندا، ہاں زمانے تے کوئی سایہ نہ ہوندا۔ اے رب نے محمد بنایا نہ ہوندا، زمانے تے کوئی سایہ نہ ہوندا۔ اے رب نے محمد بنایا نہ ہوندا، زمانے تے کوئی سایہ نہ ہوندا۔ اسلام ہوندا نہ پڑھدے نمازاں، اسلام ہوندا نہ پڑھدے نمازاں، پلہ نبی نے پڑھایا نہ ہوندا۔ اے پلہ نبی نے پڑھایا نہ ہوندا، زمانے تے کوئی سایہ نہ ہوندا۔ اے رب نے محمد بنایا نہ ہوندا، زمانے تے کوئی سایہ نہ ہوندا۔ آ پڑھ بسم اللہ بیڑا پار ہووے، ہر کم سمار دی بسم اللہ۔ پڑھ بسم اللہ بیڑا پار ہووے، ہر کم سمار دی بسم اللہ۔ پہلے نام رب دا لئیے، فیر درود نبی تے کہیے، زمانے تے کوئی آیا نہ ہوندا۔ اے رب نے محمد بنایا نہ ہوندا، زمانے تے کوئی سایہ نہ ہوندا۔ ذات آوے توں جنت دی طلب رکھیں، تے نہ توں ویکھنی تے تینوں پچھان وی نہیں۔ گل سنی سنائی تے پگ بجھا، ڈٹھا جنت ور دا کوئی نشان وی نہیں۔ جنت ہے جہان موجود اتے، اوہدی طرف ول تیرا دھیان وی نہیں۔ اے قدمیں جتھے محمد دے قدم آ گئے، اس جگہ دی جنت ور دی شان وی نہیں۔ اڑ کے جانا ماری وے، چل میلے نوں چلیے۔ او سجنا، خصماں نوں کھاندا تیرا گھر وے، چل میلے نوں چلیے۔ پہلا میلہ ابراہیم نے لایا، پہلا میلہ ابراہیم نے لایا، پتر چھری دے ہیٹھ لٹایا۔ پہلا میلہ ابراہیم نے لایا، پتر چھری دے ہیٹھ لٹایا۔ رب پہنچ گیا اس گھر وے، رب پہنچ گیا اس گھر وے، چل میلے نوں چلیے۔ اوڑھ کے جانا مارے وے، چل میلے نوں چلیے۔ دوسرا میلہ حسین پاک نے لایا، دوسرا میلہ حسین پاک نے لایا، کنبہ سارا شہید کرایا۔ دوسرا میلہ حسین پاک نے لایا، کنبہ سارا شہید کرایا۔ گیا سر نیزے تے چڑھ وے، گیا سر نیزے تے چڑھ وے، چل میلے نوں چلیے۔ اوڑھ کے جانا مر وے، چل میلے نوں چلیے۔ لو جناب، ایہہ جیہڑے ساڈے بھرا ویکھدے پئے نیں، ایہہ جناب بھائی اشرف دا جناب ٹیلنٹ، ایہناں دی آواز، اوہ سانوں کمنٹ دے وچ لازمی دسو۔ اسیں اس طرح دی چنگیاں چنگیاں ویڈیو تے چنگے چنگے بندیاں کول جا کے تے تہاڈے واسطے لے کے آواں گے۔ تے جیوندے وسدے رہو، رب راکھا۔